بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں ہاں تہاڈا اپنا افضل بھٹی۔ ساڈے اج دے پنجابی ولاگ وچ چڑھدے تے لہندے پنجاب دے نال نال پوری دنیا چ جتھے جتھے پنجابی زبان بولی تے سمجھی جاندی ہے، اسی انہاں نوں جی آیاں کہنے ہاں۔ ناظرین، میلہ، پنجاب دا میلہ۔ آہا ہا ہا ہا۔ پنگھوڑے ہونے، مٹھیائی ہونی، منیاری دیاں دکاناں ہونیاں، چڑیا گھر ہونا، فیر اپنا عجائب گھر ہونا، ٹھیٹر ہونے، تھیٹر نہیں، ٹھیٹر، ٹھیٹر ہونے، فیر مداری ہونے، کبڈی ہونی۔ کی کی دسیے تہانوں، گلاں ختم ہو گیا۔ کیوں ختم ہو گیا؟ پابندی لا تی گورنمنٹ نے۔ حالات ہی نہیں اجازت دیندے کہ میلے لوائے جان۔ دہشت گردی دا خطرہ ہے۔ ہاں، ہے دہشت گردی دا ساڈے ملک نوں سامنا ہے، لیکن خسریاں وچاریاں دا بہت ماڑا ہو گیا۔ راتی ایتھے ساڈے پنڈ چ اک ویاہ سی، میں اوتھے گیا، اللہ بھلا کرے، دو خسرے تشریف فرما سی۔ میں انہاں دا ایویں انٹرویو کر بیٹھا، آف کیمرہ، کیمرے توں باہر۔ میں انہاں کول پچھیا بھئی سناؤ۔ انہاں نے کہیا، بھا جی کی گل دسیے، میلے بند ہو گئے، نال اسی وی بند ہو گئے۔ میلے لگدے ہوندے سی، ساڈیاں وی بہاراں ہوندیاں سی۔ اک اک میلے تے 100 100 تے 60 60 سائیکل گراؤنڈ ہونا، ہیڑ پئی ہوندی سی خسریاں دی۔ سانوں کوئی پیسہ نہ وی دیوے نا، تے سانوں ویکھن والے ہون، اسی اسے گل تے خوش رہنے آں۔ روزی تاں رب نے سانوں دے ہی دینی ہوندی ہے، لیکن ساڈے تے پابندی لا کے تے ایہہ حکومتاں نے چنگا نہیں کیتا۔ میلے کھلنے چاہیدے۔ او میں کہیا، دوسرا بھین میریا، ایہہ حالات ہی نہیں ملک دے اجازت دیندے کہ میلے کھلن۔ انہاں نے کہیا، کچھ وی کر کے میلے کھلنے چاہیدے۔ میں کہیا، اسی دعا ہی کر سکنے کہ میلے کھلن۔ ایہہ میلے پنجاب دی بہت وڈی ثقافت۔